عزیزان و حدیث کے راضی صحابہ ناس پیغمبر تقریر کر یو بانڈے چھ سڑے آگے تھا عربی ہوئی عربی کی عربی ورت ہوئی بانڈی چی تھا مجلس کے را پاسے دو پجمات کی متیازے را بدا سے مجلس کے لکتا سنا سیدھا سے پاسے دو لنگی اچت کو پجمات کی متیاز صحابہ اور تپ غصہ سوچی تفکے چاہ اور تپ ترم گوتے ہو والے لکتا سارے ہوا ہی دو پجمات کے دو پیغمبر مجلس کی متیاز را پیغمبر ویلنا خبردار چی سورتا ہونا ہوئے اللہ سونو ہے واللہ کا دا خصلت منکی پیداشی دا خصلت نور خصلتو نا خبری دا کہ چرت جماعت کے طالب یا ملا نا جوڑے او جماعت کی تشی متیاز غریب نلاڑے یا ڈکی تلاڑے نا مقتدیانی سوئی ہیلی سی دیکھ پینا باری لڑکی جماعت ٹول سخاکو جماعت کی تاسو دعوائی کرو جماعت کی متیاز لاری چا چلو وی وینزا خبر اخلاص جماعت کی متیاز کول پا عذر دا دم ربادا ندا لکا جماعت تراننا اوزی او اندرون دے تور او پلیتی او دا بدا خبر پیغمبر فرمائل خبردار چا سورتا ہونا وائے پریدی چھ متیازی ہو کی منس کے بندم نہ کئی چھ پورا متیازی تش متیازی اوکڑے بیار آگے کیا ناس علماء لی کی چھ دا سڑے خویا نا پویا ہو بانڈے چھے ہو اگر تدا پتہ نہ ہو چھ جماعت کی متیازی کول منع دی نو ددی وجی اوکڑے محققین وائی چھنا خبر دا نوا خبر دا وائی چھ سڑے مجلس کے دے پیغمبر ناس تے متیاز ورغلی ڈیلی ٹھینگی رکی خیالو کو چھ کہ بہر متیازو تا زما نو دے پیغمبر بیان رانا فوت کی گی او کہ نظم ال تا متیازی ٹھینگی را غلی دی راشاٹ دا دا جماعت بی ادبی ہو کا متیاز دلتا ہو کا خوچ دا پیغمبر بیان در نقضا نشتا دا صحابو دا عشق دا علم دا مینے دا علم زمازی زان صحابا پا پیغمبر بالکل پتنگان تاسو بوائی چھ بس خود خدا احکامی مانلو قاسدو رہبرو نا نا ام معشوق محبوب